بسم اللہ الرحمن الرحیم۔ جی، ایس ویلے اسیں آزاد کشمیر الحمدللہ پہنچ گئے آں۔ تے خوب پاکستان، خوب دے سجن بیلی متر بھائی محمد رفیق پنجابی، محمد حسنین بھٹی، رانا ناصر خان پنجابی تے کیمرے دے پچھے جناب اسد پنجابی موجود نیں۔ آزاد کشمیر اوہ خطہ ہے جیہڑا بڑا زرخیز ہے اور ایتھوں دے واسیاں دی زبان پنجابی ہے۔ 99% لوک ایتھے پنجابی بولدے نیں اور ایتھے پنجابی دے مہان شاعر، صوفی سیانے، مفکر، دانشور اور جناب والا عارف کھڑی شریف، رومیِ کشمیر، حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ دی درگاہ وچ۔ اسیں دربار شریف اپڑ گئے آں۔ ڈسکے توں سویرے ٹرے ساں، رستے چ قیام وی کیتا، لیکن بہت اچھا سفر گزریا الحمدللہ۔ نہرو نہر ٹردے ہوئے گڈی دے اتے اسیں ایتھے پہنچ گئے آں۔ تے انشاءاللہ تعالیٰ دربار شریف دا اسیں زیارت کراں گے۔ میاں صاحب پنجابی دے اوہ شاعر نیں جنہاں نے پنجاب تے پنجابی دا حدود اربع وی دسیا کہ کتھوں تک۔ اوہ کشمیر دے علاقے نوں پنجاب کہندے نیں، جموں کشمیر نوں۔ تے اوہناں نے کہیا، شاعر بہت پنجاب زمین دے ہوئے دانش والے، کافی 12 ماہ جنہاں دے دوہڑے بیت اجالے۔ پنجاب دا لفظ اوہناں کئی واری اپنی کلام وچ ورتیا اور اوہناں نے دسیا کہ کھڑی شریف دی زبان پنجابی، میرپور دی زبان پنجابی، مظفرآباد دی زبان پنجابی۔ اس لئی بارڈر تک تسیں ٹر جاؤ، مقبوضہ جموں کشمیر جتھوں شروع ہوندا ہے، مقبوضہ کشمیر دے بارڈر تک پنجابی بولی جا رہی ہے۔ اور سید نیک عالم شاہ صاحب رحمۃ اللہ علیہ اور پیر محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ ورگے وڈے شاعر پیدا ہوئے نیں ایتھے، جنہاں نے قصہ ہیر لکھیا، آڑی باڑی لوکاں اندر ساری عمر گزاری۔ محمد شاہ نوں دنیا جانے، گل نہ کرے ادھاری۔ محمد شاہ نوں دنیا جانے، گل نہ کرے ادھاری۔ تے در مرداں دا مل جے توں ہیں ماندا یا درماندا، لکڑی نال محمد شاہ لوہا وی تر۔ تے مرداں دے در تے آ گئے آں۔ تے مشکل دی ہر کنجی ہتھ مرداں دے آئی۔ مرد دعا کرن جس ویلے، مشکل رہے نہ کائی۔ تے میاں صاحب دا اک کمال ہے کہ آپ نے لفظ پنجاب وی ورتیا، لفظ پنجابی وی ورتیا۔ تے آپ نے فرمایا کہ مختلف شاعراں دا ذکر کردیاں، فیر ولایت شعر سخن دی احمد یار سنبھالی۔ احمد یار، جیہڑا نا جی اپنا جیہڑا علاقہ سی نا گجرات دا، مرالی والا، اوتھوں دے تعلق اوہناں دا، بہت وڈے اوہ وی صوفی شاعر نیں۔ فیر ولایت شعر سخن دی احمد یار سنبھالی، تونسہ مار تخت پر بیٹھا، تونسہ مار تخت پر بیٹھا، مل پنجاب حوالی۔ یعنی پورے پنجاب نوں اوہنے سانبھ لیا۔ تے فیر آپ لفظ پنجابی کنج ورتدے نیں؟ آپ فرماندے نیں کہ جوں شاعر پنجابی کردے اوہ کم ترت کریدا، پر اوہ صفت نہ لائق ایتھے اچا روپ پری دا۔ یعنی آپ نے شہزادہ جیہڑا سیف الملوک سی اور پری بدیع الجمال دا قصہ لکھیا، جس دا ناں آپ نے سفر العشق رکھیا۔ ناز نیاز تے سفر عاشق دا اس قصے وچ آیا۔ سفر العشق محمد بخشا نام دلیلوں پایا۔ سفر العشق محمد بخشا نام دلیلوں پایا۔ تے فیر آپ فرماندے نیں، میرے قصے دا کمال کی ہے کہ جنہاں طلب قصے دی ہوسی، سن قصہ خوش ہوسن۔ جنہاں جاگ عشق دی سینے، جنہاں جاگ عشق دی سینے، جاگ سویرے روسن۔ یعنی قصے دا وی مزہ ہے، جیہڑا مجازی حوالے نال، تحقیقی حوالے نال عشق الہی ایہدے وچ بیان کیتا گیا، عشق رسول صلی اللہ علیہ وسلم ایہدے وچ بیان کیتا گیا۔ جیویں کہ آپ فرماندے نیں کہ رستہ چھوڑ نبی دا ٹریاں کوئی نہ منزل پگدا۔ کوئی نہ منزل پگدا، جے لکھ محنت ایویں کریے، کلر کول نہ اگدا۔ تے فیر آپ اک ہور تھاں لفظ پنجابی ورتدیاں کہندے نیں، دو اک نام پری دے میں وی رکھے وچ پنجابی، جس تھیں سکتہ پوے نہ شعر شائق پڑھن شتابی۔ تے میاں صاحب دا زمانہ 1830 توں لے کے 1907 تک ہے۔ اسیں درگاہ دی طرف وزٹ کراں گے، تسیں ویڈیو بناندے جاؤ گے، سامان نال لے لو تے اسیں اگاں نوں جاواں گے۔ ایہہ سارا تسیں لوو جی، میاں صاحب دا شعر وی لوو۔ ایہہ سامنے، بس کر میاں محمد بخشا، موڑ قلم دا گھوڑا، ساری عمر دکھ نہیں مکنے، ورقہ رہ گیا تھوڑا۔ دربار شریف دی طرف جی۔ جی، ایہہ لگا ہے کہ جیہڑی اک پرانی تعمیر سی اس دربار دی، میں پرانی تعمیر دے ویلے وی حاضر ہویا ساں منگوشاہ خاصہ دے۔ ایہہ نویں تعمیر ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ توسیع مزارات دربار عالیہ کھڑی شریف۔ لاگت 23 ملین روپے۔ افتتاح سعادت مآب جناب راجہ محمد فاروق حیدر خان، وزیر اعظم آزاد کشمیر، ریاست جموں و کشمیر نے بتاریخ 19 اپریل 2019 بروز جمعۃ المبارک بمطابق 13 شعبان المعظم 1440 ہجری حاضر ہویا، 2019۔ تے محکمہ اوقاف آزاد حکومت ریاست جموں و کشمیر۔ چلو جی، میاں صاحب دربار تے اسی حاضر ہو گئے ہاں۔ تے ایہہ مرکزی دروازہ۔